بسم اللہ الرحمن الرحیم۔ اور محبت دا معیار وے کہ جنہاں نے حضور دا دیدار کیتا سی وہ تے حضور نال محبت کرتے سن، وہ جانا قربان کرتے سن، اور جنہ حضور دا دیدار نہیں کیتا اے بھی جانا قربان کرنو تیار بیٹھے نے انشاءاللہ۔ یہ ساڈی محبت دا معیار ہے۔ محمد دا معنی تعریف کیا گیا لفظ محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم، اور احمد دا معنی تعریف کرنے والا، یعنی کہ اللہ رب العزت دی تعریف کرنے والا۔ توجہ فرمانا ذرا، میں اے بات دس رہا کہ مقام شان عظمت دے لحاظ نال محمد مصطفیٰ دے قدماں دی خاک دا مقابلہ بھی کوئی نہیں۔ آج دے دور دے اندر کوئی ختم نبوت دا ڈاکو ہے، کوئی حضور پاک دی ختم نبوت تے ڈاکہ مارن دی کوشش کر سکے، کوئی جناب نبی پاک دی شان کے گستاخی کر لے، کتے جناب ناروے دے اندر، کتے ڈنمارک دے اندر، کتے انڈیا دے اندر کوئی یہودی کر دے، عیسائی کر دے، وہ اونا تے اسی لعنت بھیجنے ہی بھیجنے آ۔ دکھ دی گل لے مسلمان اور ذات دیاں عورتاں، میں گزشتہ جمعے بھی یہ ذکر کر چکیا، جنہاں مارچ کڈیا کہ اوتھے انہاں لعنتی قسم دیاں عورتاں نے حضور پاک دی گستاخی کی تھی۔ سیدہ کائنات اماں جی عائشہ دی گستاخی کی، اللہ پاک دی گستاخی کی تھی۔ اور میں دسنا چاہنا، جیڑا بندہ مسلمان ہو کے عورت ہوئے یا مرد ہوئے جڑے ویلے گستاخی کردہ نبی پاک، حضرت امام ابن تیمیہ رحمت اللہ علیہ کا فتوی ہے کہ گستاخ رسول واجب القتل ہے۔ گستاخ رسول دی ایکو سزا ہے، اور دائرہ اسلام تو خارج اور واجب القتل ہے، وہ دی ایک کی سزا ہے، انہوں زندہ رہن دا حق کوئی نہیں، وہ دی گردن اتار دیتی جائے، کتیاں تے خنزیرہ کے ڈال دیتی جائے۔ آئیے میں دسنا چاہنا، پونکدے رہن، اے بکواس کردے رہن، اسی حضور دے ترانے گاندے رہاں گے انشاءاللہ، اسی حضور پاک دی عظمت دے ڈنکے بجا دے رہاں گے۔ توجہ رکھنا ذرا، اللہ رب العزت نے اپنے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا مقام کتنا بلند فرمایا ہے۔ قرآن پاک سنیے ذرا، توجہ رکھنا ذرا، فرمایا أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ۔ اچھی آنکھو، أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ۔ أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنْقَضَ ظَهْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ۔ میں آج تواڈے سامنے اللہ رب
العزت دی سنت نو پورا کرنا جانا توجہ رکھنا غور کرتے جانا میرے پیغمبر میرے مصطفیٰ دی شان اندر گستاخیاں کیتیاں گئیاں نبی پاک نو کتے جناب ایک آ گیا ایک بے ایمان جدا نام ابو لہب انہیں نبی پاک دی گستاخی کی تھی کہنے لگا نعوذ باللہ اے محمد تیرے ہاتھ ٹوٹ جان استغفر اللہ نعوذ باللہ انہیں نبی پاک دے ہاتھوں دی گل کی تھی توجہ رکھنا ذرا نبی پاک دے ہاتھوں دی گستاخی کی تھی آسمان تو اللہ رب العزت نے دفاع کیتا اپنے پیغمبر دی عظمت دا اپنے محبوب دی عظمت دا اپنے نبی دے مقام دا آسمان تو قرآن آ رہے ہے قرآن آ رہے ہے فرمایا سونیا اعلان کر دیو نا اس گل دا پیغام دے دیو جس بے ایمان نے پاوے تہاڈا کوئی اپنا ہے یا کوئی بیگانہ ہے جنہیں نبی پاک دی گستاخی کی ہے فرمایا تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد فرمایا اللہ پاک نے فرمایا ہوئے ابو لہب تو آپ بھی مر گئے میں تیرا خاندان تباہ کر دیاں گا میں تیرا مال و متا تباہ کر دیاں گا میں تیرے بیوی تے بچے تباہ کر دیاں گا تیرا ٹھکانہ آگ چے بنا دیاں گا میں تینوں دنیا دے اندر بھی ذلیل کر دیاں گا میں تینوں آخرت دے اندر بھی رسوا کر دیاں گا کیونکہ میرے رحمان جویں جناب ایک پوائنٹ دی گل جویں رحمان اپنا شریک گوارا نہیں نا ایویں رحمان اپنے محبوب دا شریک بھی گوارا نہیں توجہ رکھنا جویں رحمان اپنا شریک گوارا نہیں ایویں اپنے محبوب دا گستاخ گوارا نہیں ایویں اپنے یار دا ایویں اپنے محبوب دا گستاخ گوارا نہیں رب او دے تے لعنتاں بھیج دے نے فرشتے او دے تے لعنتاں بھیج دے نے انبیاء دیاں لعنتاں بجدیاں نے جڑا میرے پیغمبر دی گستاخی کردا ہے سارے جہان دیاں او دے تے گستاخیاں ہوندیاں نے اللہ پاک آپ اپنے محبوب دی عظمت دا اپنے محبوب دے مقام دا دفاع کر دینے پہ اپنے محبوب دی عظمت دا دفاع کر دینے پہ توجہ فرمانا اور تھوڑا جہا اگے آنا میرے تیرے مرشد پاک جناب محمد آکھو آج دے جمعہ دا عنوان بڑا آلہ درود دی چھال لاوے میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا بیٹا نبی پاک دا لخت جگر ایک اللہ تو اگے بھی سنیا نے موقع دی مناسبت نال ایمان دی تازگی واسطے ایمان دی آبیاری واسطے سن رہے نا توجہ رکھ کے غور رکھ کے نبی پاک دا لخت جگر بیٹا فوت ہو گیا مکے جو ایک بے ایمان نے ایدہ نام غالباً آز بن وائل اس بے ایمان نے ایدے آکھیا جی ہن محمد دا نام لین والا کوئی نہیں رہے گا ایدی نسل مٹ گئی ہے ایدہ اکا تے پیچھا ختم ہو گیا ہے ایدہ بیٹا جڑا ایدی نسل نو چلان والا سی او دنیا تو
نام لین والا کوئی نہیں رہے گا. انہیں انیاں گلاں کی دیا نبی پاک پریشان ہو گئے. دل تے اگے غم زدہ سی, دل تے اگے پریشان سی. ان پریشانیاں بد گئیاں اور دل غم زدہ ہو گیا. اور دشمن پیڑے تو پیڑا بھی ہوئے, لاہوریا او بھی دکھ دے ویلے, او بھی کمیاں دے ویلے لاگے آ جاندہ ہے, آ کے آندہ ہے. اور دشمنیاں اپنی تھان دے, پر یار میں تیرے دکھ دے اندر تیرا برابر دا شریک ہوں. پر میرے پیغمبر نو دشمن ایڈے ایڈے لعنتی ملے نے, اس بے ایمان نے اس موقع دے بھی جناب والا نبی پاک نو تکلیف پہنچان دی کوشش کی ہے. اللہ فرماندے نے جبریل جی رب جلیل فرمایا جلدی کرنا, میرا محبوب پریشان ہے, میرا محبوب پریشان ہے. آئے آئے آسمان تو جبریل آ رہے ہیں اور کی لے کے آ رہے ہیں, رب دا قرآن لے کے آ رہے ہیں. آسمان تو قرآن آ رہے ہیں, سن لے فرمایا آسمان تو آڈر آیا سونیا اے میرے محبوب محمد اسی آنکھو صلی اللہ علیہ وسلم. سونیا پریشان نہ ہوئی, گھبران دی لوڑ نہیں. اے جنہ مرضی پونک دے رہے, اے جنہ مرضی بکواس کر دے رہے, سونیا میں جو تیرا رحمان تیرے نالا, میں جو تیرے نالا, میں تینوں نہر کوثر عطا کر دیاں گا, میں تینوں حوض کوثر عطا کر دیاں گا, میں تیرے نام نو چمکا دیواں گا. اینا بے ایمانہ دے نام مٹ جان گے, میں مٹا دیاں گا. اینا دیا نسلہ مٹا دیاں گا, اینا دیا نسلہ ختم کر دیواں گا. سونیا تو پریشان نہ ہوئی, میں تیرے نام نو قیامت تک واسطے بلند کر دیاں گا. کیویں کر کے آنا, ان تھوڑا جہا اگے چلنا. آسمان تو قرآن پاک آ رہے ہیں, فرمایا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک. اچھی آنکھو دی آواز کھول دیو تھوڑی جئی, توجہ رکھنا توجہ رکھنا. اللہ انہاں جواناں دیاں محنتاں قبول فرمائے. انشاءاللہ کوشش کرنی ہے اگلے جمعے ساؤنڈ لگنا چاہیے. اللہ توجہ فرمانا, غور کرتے جانا. آسمان تو آواز ہوندی ہے, سونیا گھبرانا نہیں. اے اللہ پاک نبی پاک دے گستاخانوں جتیاں مارتے نے پہ, اور جتیاں قیامت تک پہندیاں رہن گیا. اور نبی پاک دا گستاخ میں اگے دسیا ہے, اور زمین تے بھی اور دنیا تے زندہ ہوئے تاں رسوائے. جے دنیا تو ٹر دے تے قبر اے رسوائے, اے تے لعنتاں وسر گیاں اور قیامت تک وسر گیاں. فرمایا سونیا ورفعنا بلند کر دیاں گے. کیویں کر کے آ, میں ہن تینوں دسنا چاہنا. میرے پیغمبر دا نام محمد.
اچھی آنکھو یار صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا نام محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا ذکر کتے مشرق میں جو رہا محمد دا ذکر کتے مغرب میں جو ہو رہا محمد دا ذکر کتے شمال میں ہو رہا محمد دا ذکر کتے جنوب میں ہو رہا محمد دا ذکر کتے راتاں نو ہو رہا ہے محمد دا ذکر کتے دن نو ہو رہا ہے محمد دا ذکر کتے لیل چ ہو رہا ہے محمد دا ذکر کتے نہار چ ہو رہا ہے محمد دا ذکر کتے مسجداں چ ہو رہا ہے محمد دا ذکر کتے چوکاں چ ہو رہا ہے محمد دا ذکر کتے دنیا چ ہو رہا ہے محمد دا ذکر محمد دا ذکر جناب ہر تھان تے ہو رہا ہے محمد مصطفیٰ دا ذکر کتے جناب اذاناں چ ہو رہا ہے کتے نمازاں چ ہو رہا ہے محمد مصطفیٰ دا ذکر کتے جناب والا تشہد چ ہو رہا ہے محمد مصطفیٰ دا ذکر اور ایک ایک جناب ایک منٹ چ ہو رہا ہے ایک سیکنڈ چ ہو رہا ہے اور دنیا دے چپے چپے تے ہو رہا ہے اور گلی گلی محمد مصطفیٰ دا ذکر نگر نگر محمد مصطفیٰ دا ذکر شہر شہر محمد مصطفیٰ دا ذکر اور صوبے صوبے چ محمد مصطفیٰ دا ذکر اور ایک ایک ملک وچ محمد مصطفیٰ دا ذکر میں تے اج کمانگا میرے محمد دا ذکر ہر ہر گھر وچ ہو رہا ہے محمد مصطفیٰ دا ذکر ہر ہر سینے چ ہو رہا ہے محمد مصطفیٰ دا ذکر ہر ہر زبان چ ہو رہا ہے اور محمد مصطفیٰ دا ذکر زمین تے انسان کر دینے اور سمندراں چ جناب والا سمندری مخلوق کر دیے اور جناب ہواواں وچ ذکر مصطفیٰ اور فلکاں تے جناب والا ذکر مصطفیٰ اور فرشاں تے ذکر مصطفیٰ ہائے ہائے ذکر مصطفیٰ اور زمین تے دنیا ذکر کر دیے اور فلکاں تے نورانی فرشتے ذکر کر دینے عرشاں تے بیٹھ کے آپ رحمان ذکر مصطفیٰ کردا ہے ذکر مصطفیٰ نبی پاک دا ذکر محمد مصطفیٰ دا ذکر صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا ذکر ہر پاسے میرے پیغمبر دے چرچے ہر پاسے میرے پیغمبر دے چرچے ہوئے اذان ہی نہیں جیسے اذان وچ ذکر مصطفیٰ نہیں ہوئے نماز ہی نہیں جیسے نماز دے ذکر مصطفیٰ نہیں ہوئے دعا ہی نہیں جدے وچ ذکر مصطفیٰ نہیں ہوئے مسلمان ہی نہیں جدے دل کے ذکر مصطفیٰ نہیں ہوئے زبان ہی نہیں جیسے زبان دے ذکر مصطفیٰ نہیں ہر بات ذکر مصطفیٰ ہے کیونکہ رحمان نے اعلان کی دے فرمایا وارا پانا لگا ذکر اچھی آنکھو وارا پانا لگا ذکر آنا میں تینوں پھر دسنا چاہنا توجہ رکھی ذرا غور کرے اور جبریل دی زبان تے ذکر مصطفیٰ اور تمام فرشتیاں دی زبان تے ذکر مصطفیٰ حضرت آدم دی زبان تے تعریف مصطفیٰ حضرت نوح دی زبان تے تعریف مصطفیٰ حضرت داؤد دی زبان تے ذکر مصطفیٰ حضرت شعیب دی زبان تے ذکر مصطفیٰ تعریف مصطفیٰ حضرت خلیل دی زبان تے تعریف مصطفیٰ حضرت اسماعیل دی زبان تے تعریف مصطفیٰ
اے مقام مصطفیٰ تینوں دسنا پیا حضرت جناب عیسیٰ دی زبان دے تعریف مصطفیٰ ہے اور تورات والا نبی پاک دی تعریف کرے اور زبور والا نبی پاک دی تعریف کرے تمام انبیاء دی زبان دے تعریف مصطفیٰ ہے توجہ رکھی آنا میں تینوں معراج دے سفر تے لے چلا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میں تینوں دسیا ہے نبی پاک آئے سب تو آخر دے میں اور مقام سب نالوں اول پایا ہے اور مقام تے مرتبہ سب نالوں پہلا پایا ہے اور کیویں کر کے نبی پاک مکے وچ لیٹے نے بیت اللہ وچ لیٹے نے بیت اللہ وچ لیٹے نے اللہ تعالی بیت اللہ دیاں زیارتاں نصیب کر دے اللہ اللہ زور لینا میں تھوڑی جی آواز کو اللہ اللہ توجہ رکھنا ہن تے میں زور بھی نہیں پیا لاندا غور رکھنا تاریخ مصطفیٰ مقام مصطفیٰ اور مقام مصطفیٰ شان مصطفیٰ نبی پاک مکے وچ نے بیت اللہ وچ نے آرام کر دینے پہ اللہ پاک نے تمام انبیاء نو تمام نبیاں نو ہوتے جناب مسجد اقصی سے اکٹھیاں کر دیتا ہے 1,26,000 نبی اور کھڑیا ہو کے محمد مصطفیٰ دا انتظار کر دینے پہ اور آمینہ دے در یتیم دا انتظار کر دینے پہ ہائے ہائے وہ چاہے تو قطروں کو سمندر کر دے وہ چاہے تو یتیموں کو پیغمبر کر دے ہائے ہائے نبی پاک لیتے نے آرام کر دینے پہ اور سارے نبی مسجد اقصی سے انتظار کر دینے پہ ہائے ہائے سونیا میں تواڈے مقام تو صدقے میں تواڈی شان تو صدقے میں تواڈی تعریف تو صدقے اور در جناب جبریل آیا جبریل امین آیا نبی پاک کو نال لے کے مسجد اقصی پر لے کے جا رہے ہیں اور کنا لمبا سفر ہے نبی پاک کو لے کے جا رہے ہیں ادھر انتظار ہو رہے ہیں اور انتظار کرنے والیاں ہستیاں کوئی عام نہیں لاہوریاں بڑیاں خاص نے تیرے پورے جہان دیاں خاص ہستیاں نے اور خاص نے جدا انتظار کیتا جا رہا ہے وہ سارے جہان نالوں اعلیٰ مصطفیٰ صرف بعض ذوق بندے بولن جنہاں نوں سمجھ آؤندی ہے بھئی بڑی محبت نال جملے لے کے آیا توجہ رکھنا ذرا ادھر جناب جبریل لے کے آیا ہے جدوں نبی پاک آ گئے سارے استقبال کر دینے پہ مسجد اقصی دے اندر استقبال ہو رہا ہے آمینہ دے یتیم دا عبداللہ تے لخ تے جگر دا رب تے محبوب دا استقبال ہو رہا ہے بدر منیر دا سراج منیر دا خاتم النبیین دا اور شفاعت عظمی والے دا انتظار ہو رہا ہے حوض کوثر والے دا انتظار ہو رہا ہے جنہیں استقبال کیتا انبیاء نے استقبال کیتا اور نماز پڑھان دی باری آ گئی نماز پڑھان دی باری آ گئی کتے بڑے بڑے جلیلوں قدر نبی ہون کتے آدم ہون اور کتے ابراہیم ہون کتے جناب اسماعیل ہون کتے جناب موسیٰ ہون کتے جناب یعقوب ہون بڑے بڑے انبیاء ہون آپس وچ گلاں کرتے نے پے کون پڑھائے گا نماز کون پڑھائے گا آج تے کون مسلط کھڑا ہوئے گا ادھر جبریل آیا ہے سپاں چیر دیتیاں پرا پرا کر دیتا فرمایا سونیا اگے آنا اور سارے نبی پہنے نے پہ جبریل
مصطفیٰ نو مسلے تے کھڑا کر دیتا ہے مسلے تے کھڑا کیتا میں تے پھر انج کہاں گا اور جتھے محمد ہونا ہوتے کوئی اگے کھڑا ہو سکتا کھڑا نہیں ہو سکتا اور محمد مصطفیٰ تے اگے کو کھلو نہیں سکتا اور محمد مصطفیٰ تو اگے کو لگ نہیں سکتا نہ شان وچ نہ مقام وچ نہ عظمت وچ نہ رفت وچ نہ بلندی وچ نہ عظمت وچ نہ عبادت وچ نہ سخاوت وچ نہ شجاعت وچ نہ ذکر الہی وچ اور نہ کوئی حسن وچ محمد مصطفیٰ تو اگے لگ کوئی نہیں سکتا نبی پاک نماز پڑھا لگے نے نبی پاک اگے کھڑے نے پیچھے آدم بھی کھڑے نے عیسیٰ بھی کھڑے نے نوح بھی کھڑے نے بڑے بڑے معجزیاں والے کھڑے نے وہ بھی کھڑے نے جناب والا اور جڑے جا کے اگ بجھاؤ گئے وہ حضرت خلیل اللہ اگے او کھڑے جنا جناب والا جنہیں آ کے وہ اندھیرے مقام دیتے تے روشنیاں ہو گیا اگے او کھڑے پیچھے خلیل کھڑا ہے پیچھے موسیٰ کھڑا ہے اگے محمد مصطفیٰ کھڑے نے صلی اللہ علیہ وسلم اور موسیٰ اپنا آسا مارے تے پانیاں تے رستے بڑھ جاندے نے اور سڑکاں بڑھ جاندیاں نے اے موسیٰ نبی آپ اشارہ کر دے پیا تے پانیاں تے سڑکاں بڑھ دیاں نے پیا اے موسیٰ پیچھے کھڑے اگے محمد مصطفیٰ کھڑے نے اور جنہ دیاں اگلا چوں رب پانچ نہراں جاری کر دینا ہے اگے محمد کھڑے نے پیچھے نبی کھڑے نے حضرت موسیٰ اشارہ